أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. تک دل دیا نظراں نال کدی دلدار تو دیکھے کون ہنجو آپ گواہ اکھیاں دے او غم خار تو دیکھے کون تے سو رب دی اس کائنات اندر او سرکار تو ود کے کونے جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. تیرے روزے تے حج نمازاں کس کارن تیرے روزے تے حج نمازاں کس کارن او جن دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر تھاں تے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. او
دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے، او دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے، او جنہ تک کہ آئی گھر بار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ آخری جملہ اگر سمجھ آوے تے ایک باری اچھی بول کے کی کہنا بھلا؟ عربی اجمی گورا کالا جو بھی ہے، عربی اجمی گورا کالا جو بھی ہے، او ہر کوئی حبدار مدینے والے دا۔ اللہ تنو سارے نو شاداب رکھے، آباد رکھے۔ ہر قسم دی حمد و ثنا تعریف بزرگی کبریائی اللہ رب العالمین واسطے خاص۔ یار اینو پنگ پونگ تے نہیں چلاندے؟ پنگ پونگ تے اوندے تے چل رہے، اوندے تے چلاؤ۔ درود و سلام سرور کائنات امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات واسطے۔ بڑے اختصار دے نال انشاءاللہ میں اپنی بات نو چلا کے ختم کرن دی کوشش کراں گا۔ جتنے بھی آئے ہو اللہ تہاڈا آنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور جس قدر اے اج دا اجتماع ہے سارے لوگ بڑی محبت نال بڑی دلچسپی دے نال اللہ دی رضا واسطے حاضر ہوئے ہو۔ یقین کرو اپنے گھر دے اندر اسی اس نو داخل ہون دینے ہیں جن دے نال ساڈی لیک سلیک ہوئے، پیار محبت ہوئے۔ جننے تسی اللہ دے گھر اندر آئے ہو اللہ نو تواڈے نال پیار ہے سی تے اللہ نے آمن دی توفیق دتی ہے۔ اس بات تے خوش ہو جاؤ کہ تسی اس دور اندر اس ٹائم اللہ دے گھر اندر بیٹھے ہو۔ اللہ تہاڈا آنا قبول فرمائے، اور جنہ نے اس پروگرام دا انعقاد کیتا ہے، جو جس نے کوشش کیتی ہے اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ جڑے اس گھر نو آباد کرن والے نے، جو انتظامیہ نے، جو بھی تعاون کردے نے، اللہ انہاں دیاں نسلاں نو آباد فرمائے، انہاں دے گھراں نو آباد فرمائے، اللہ انہاں نو ٹھیروں ٹھیروں حلال رزق نصیب فرمائے، اور اپنی بارگاہ دے اندر انہاں دی تھوڑی جنی چھوٹی چھوٹی کوشش بھی اللہ قابل قبول فرمائے۔ محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے بارے میں قرآن اندروں ایک چھوٹا جا ٹکڑا تواڈے سامنے تلاوت کیتا ہے، جس دے اندر اللہ فرماندے نے لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ۔ اللہ فرماندے نے میرے نبی دی شان دے جھنڈے گڈ دیو، میرے نبی دی شان دا پرچار کرو، میرے نبی دی شان نو عام کرو، نعتاں گاؤ، ذکر کرو، صبح و شام میرے نبی دا ذکر کرو، صبح و شام میرے نبی دی محبت دے اندر گن گاؤ، وَتُعَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ۔ اللہ فرماندے نے نبی دی شان بیان کرن دی اگر تانوں توفیق مل جاوے تے اس بات دی اتے خوش ہو کے اللہ دی تسبیح کرو تے اللہ دا شکریہ بھی ادا کرو کہ اللہ نے تانوں اس محبوب نبی دی شان سنن دی اور سناون دی توفیق عطا فرمائی۔ نبی دی شان بیان کرنا ہر بندے دی وس دی گل نہیں تے اللہ ہر ایک نو توفیق بھی نہیں دیندا۔ سننا سنانا ایک قسمت والیاں دا کام ہے۔ میں انشاءاللہ نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے ایک دو پہلو تواڈے سامنے رکھاں گا۔ دعا کریو اللہ سانو خواب دے اندر اس محبوب دی زیارت نصیب فرمائے۔ آدھی باری ہولی بولے ہو، تھوڑا اچھی کہو آمین۔ اور جدو اچھی آمین کہیے لازمی نہیں کہ فرشتے تھوڑا سن دے نہیں یا اللہ نو آواز نہیں پہنچ دی۔ مقصد یہ ہوندہ ہے بندہ دلوں کہندے نا ذرا محبت دے نال جوش نال کہندہ ہے، اے ہو محبت تے جوش ہی اللہ ویکھنا چاہتا ہے کہ بندے نو تڑپ کتنی ہے۔ ہو سکتا ہے کسی دی آمین قبول ہو جاوے، ساریاں دا کم بن جاوے۔ اللہ سانو ساریاں نو اس نبی دی خواب دے اندر زیارت نصیب فرمائے، اچھی کہو آمین۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب دی شان نو بیان فرمایا قرآن اندر۔ میں قرآن اندر ایک دو مقام تواڈے سامنے رکھ کے بعد اندر اپنی بات والا لانا دعا کرے ہو اللہ میں نو صحیح صحیح بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ صحیح تھوڑی آواز بھاری کرے جے، تھوڑی بیس دے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد میرے پاک نبی دا جدو نام آوے پیار تے محبت نال درود پڑھنا ہے، کیونکہ میرے نبی فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا سمجھ لو او بندہ جنت دا رستہ ہی بھول گیا۔ جیڑا بندہ بھول کے درود نہ پڑھے او تا جنت دا رستہ بھول گیا، تے جیڑا بندہ جان بوجھ کے درود نہ پڑھے اس بندے دی سزا کی ہوئے گی۔ اس واسطے جدوں بھی میرے سونے نبی دا نام آوے گج وج کے محبت دے نال جوش دے نال اللہ دی رضا واسطے میرے پاک نبی تے درود پڑھنا ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کملی والے تے پڑھو درود سارے، رب وچ قرآن فرما دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں بچ نماز دے پا دیتا۔ منکر نہیں بننا منکر نہیں بننا، اللہ دے فضل نال اسی درود والے ہیں، درود نو منن والے پڑھن والے ہیں۔ اس واسطے جدوں بھی میری ساری گفتگو دے اندر میرے پاک نبی دا نام آوے پیار تے محبت نال درود پڑھ دے جائیو۔ میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ڈبلنگ زیادہ یار ڈبلنگ میرے پاک نبی دے سینہ پاک تے نازل ہون والا اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ میرے پاک نبی دیاں شانہ ذرا سن دے آئے انج منظر بنا لئیے انج ماحول بنا لئیے۔ اگر میں اپنے پاک نبی دے چہرے بل ویکھاں اللہ دا قرآن دستا ہے، اللہ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ اگر میں اپنے پاک نبی دی زبان میں کہاں اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اگر میں اپنے نبی دیاں اکھاں دا ذکر پڑھا قرآن کہندا زاغ البصر وما طغى۔ اگر میں نبی دا سینہ ویکھنا وا قرآن سینے دا ذکر کردا ہے، فرمایا علم نشرح لک صدرک۔ اگر میں نبی دے ہاتھ ویکھنا وا قرآن کہندا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ اگر میں نبی دی پرواز ویکھنا قرآن کہندا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اگر میں نبی دی چادر ویکھنا وا قرآن کہندا یا ایوہ المزمل۔ نبی دا کمبل ویکھنا وا قرآن کہندا یا ایوہ المدثر۔ میں اپنے نبی دے شہراں دا ذکر ویکھنا قرآن کہندا لا اقسم بہذا البلد۔ اگر میں نبی دیاں بیویاں دا ذکر پڑھنا قرآن کہندا یا نساء النبی۔ اگر نبی دیاں بیٹیاں دا ذکر پڑھنا قرآن کہندا و بناتک۔ اگر میں نبی دے یاراں دا ذکر پڑھنا
قرآن دی آیت سن کے تڑپ جائو تڑپ جائو قرآن کہہ رہا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم میرے نبی دا ذکر تے مکیا ہی نہیں ہے میرے نبی دیاں شاناں تے مکیا ہی نہیں نے حضرات زندگیاں مک جانیاں نے ایک کلمہ ٹوٹ جانیاں نے سیاہیاں ختم ہو جانیاں نے اس سونے دی شان نہیں مکنی اس سونے دا ذکر نہیں مکنا اللہ اکبر اللہ سونے تیری امول صفاتاں مکنیاں نہیں سامک جانے تیری باتاں مکنیاں نہیں سونے تیریاں مول صفاتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں زندگی دے کل فسانے مک جانے اے غزلاں دے گیت ترانے مک جانے پر کملی والے تیریاں نعتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں آکھیا پاک حسین نے جی کے کی کرنا ہے آکھیا پاک حسین نے جی کے کی کرنا ہے نہر فرات دا پانی پی کے کی کرنا ہے تو مل جاویں پھر فراتا مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں ہاں مک جان گے نبی دیاں باتاں مکنیاں او میرے نبی دیاں باتاں اللہ نے سارا قرآن ہی بنا چھڑے ہیں پوچھیا گیا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو محبوب پیغمبر دا اخلاق کی ہے فرمان لگیاں تساں قرآن نہیں پڑھیا اللہ نے قرآن اندر محبوب دا اخلاق بیان کیتا ہے قرآن میرے نبی دی سیرت دستا ہے قرآن میرے نبی دی شخصیت میرے نبی دا اخلاق دستا ہے حضرات میرے نبی دیاں صفتاں پورا قرآن ہے تے قرآن مک نہیں سکدا قرآن کدے ختم نہیں ہو سکدا آؤ توجہ فرماؤ کس نبی دی شان دی گل کر رہا ہاں اگر میں صرف نبی دے کلے چہرے دے بارے گل کراں رات ختم ہو جائے ٹائم مک جائے میرے نبی دی چہرے دی صفت نہ مکے کدے ذکر نہ مکے آؤ میں تھوڑی جی جھلک تواڈے سامنے رکھنا چاہنا ایک چھوٹا جہا منظر میں تواڈے سامنے رکھنا چاہنا جس تو تسی اندازہ لگاؤ گے کہ میرے پاک نبی نو رب نے جو بھی عطا فرمایا کمال درجے دا عطا فرمایا اس دی ریس کوئی نہیں اس دی مثال کوئی نہیں اس جیسا ہور ہے ہی کوئی نہیں توجہ کرے ہو مسجد اقصی ہے معراج والی رات ہے جبرائیل میرے پاک نبی دے کول آیا کس واسطے خلق کائنات رب العالمین فرماندے نے جبریل جی رب جلیل آڈر ہوئے حکم ہوئے اللہ فرماندے نے جا جبرائیل میرے پاک نبی نو لے کے آ مسجد اقصی دے اندر سارے پیغمبر سارے نبی رب نے جمع فرمائے نے حضرت جبرائیل آئے میرے پاک نبی دی لمبی حدیث ہے اس دے اندروں چند جملے سنا رہے ہیں آقا فرماندے نے جبرائیل آیا میں گھر دے وچوں باہر نکلیا سامنے نظر پئیاں ایک سفید رنگ دا جانور نظر آیا اللہ اکبر درمیانے قد دا جانور ہے اس جانور دی ایک خصوصیت ہے جس جگہ تے اس دی نظر جاندی ہے اس جگہ تے اس دا قدم جاندا ہے
براق نام اتنی تیزی دے نال سفر کرن والا اللہ اکبر منظر کی بنیا اللہ فرماندے نے اللہ اکبر اللہ ستے رہن صدیق فروق ہوری او ستے رہن صدیق فروق ہوری تو فلک تے آجا چپ کر کے پیار نال بول دے آئے بڑا من لطف آئے گا ایمان تازہ ہوئے گا او ستے رہن صدیق فروق ہوری تو فلکت آجا چپ کر کے تو فلکت آجا چپ کر کے او براق تے چڑھ کے لیل سرا براق تے چڑھ کے لیل سرا اقصانو سجا جا چپ کر کے اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے اساں تیرے ویکھن لئی او رام تک دے پے میرے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے او دو کو رکھتا پڑا جا چپ کر کے او جنت دیاں نکلن چیکانے اج رات میرا جیوڑی کانے او سارے ملکت ہو را سکھ دینی سونی شکل وخا جا چپ کر کے او سونی شکل وخا جا چپ کر کے اللہ اکبر اللہ میرے پاک نبی مسجد اقصی پہنچے نے سارے پیغمبر جمع ہوئے نے آقا فرماندے نے میں اس مسجد دے اندر حضرت ابراہیم نو ویکھیا حضرت موسیٰ نو ویکھیا حضرت عیسیٰ نو ویکھیا مختلف نبیاں دیاں شکلاں ویکھیاں میرے پاک نبی فرماندے نے میں یوسف نبی دا دیدار کیتا میں یوسف نبی دا چہرہ ویکھیا مینوں تے انج محسوس ہویا جویں اللہ ذوالجلال نے ساری کائنات دے حسن دے وچوں ایک حصہ کلے یوسف نبی نو دے چھڑیا ہے اتنے حسین میرے یوسف اللہ اکبر منظر سنیا جے حضرت یوسف تے جدوں جوانیاں آئیاں رب نے بڑا حسن عطا فرمایا زلیخا جس دا نام مشہور ہے عزیز مصر دی بیوی حضرت یوسف تے دل ہار بیٹھی بے ایمان ہو گئی مصر دے اندر شہر دے اندر خبراں پھیل گئیاں عزیز مصر دی بیوی ہو کے ایک غلام تے دل ہار بیٹھی ہے جدوں اس بی بی نو پتہ چلیا میری بدنامی ہو رہی ہے شہر دے اندر سارے شہر دیاں بیبیاں نو سارے معزز گھرانے دیاں عورتاں نو انہیں دعوت بلا لیا انج دسترخوان لا چھڑیا فروٹ رکھ دیتے کھانے سجا دیتے ہتھاں دے اندر چھریاں پکڑا دیتیاں تے حضرت یوسف نو کہن لگی جدوں میں تینوں آواز مارا اس پردے دے پیچھوں ظاہر ہو جاویں اودوں تک پردے دے پیچھے چھپ کے کھڑا رہویں اللہ اکبر جدوں ساریاں بیبیاں بیٹھ گئیاں ہتھاں دے اندر چھریاں پکڑ لیاں سامنے فروٹ ہتھاں دے اندر پکڑ لے فروٹ کٹ دیاں پیاں نے زلیخا نے آواز ماری بے یوسف ظاہر تے ہو جا بے یوسف اپنا چہرہ تے وخا اپنا دیدار تے کرا حضرت یوسف جدوں کمرے دے اندر داخل ہوئے ہووے بھی رب دا پیغمبر ہووے بھی یوسف نبی تے ہووے بھی جوانیاں والا حضرت یوسف جدوں کمرے دے اندر داخل ہوئے اینا بیبیاں دیاں جدوں نظراں پیاں اللہ دا قرآن کہندا ہے قُلْنَا حَاشَ لِلَّهِ
اے ساریاں بیبیاں پکار اٹھیاں کہن لگیاں اللہ دی قسم اے بشر تے لگدا نہیں انسان تے لگدا نہیں اے تا بڑا کوئی معزز فرشتہ لگدا ہے اونا یوسف نبی دا حسن تکیا اونا یوسف نبی دا جمال تکیا ہل کٹن دی بجائے ہاتھ کٹ بیٹھیاں اپنے ہاتھاں تے چھریاں مار لیاں اما عائشہ صدیقہ بولیاں کہندیاں نے مصر دیاں بیبیاں نے یوسف نبی دا حسن تکیا اپنے ہاتھ کٹ بیٹھیاں کاش میرا محمد بیخ لیندیاں اپنے دلاں تے چھریاں مار لیندیاں حضرات جنہ بیبیاں نے مصر دا حسن تکیا میرے یوسف نبی دا حسن تکیا انہاں نے انگلاں کٹیاں نے جنہ میرا پاک نبی تکیا ہے انہاں انگلاں نہیں کٹیاں انہاں جانا بار سٹھیاں نے جنہ میرا پاک نبی تکیا انہاں اپنیاں جانا بار سٹھیاں نے اللہ اکبر اللہ او جنہ تکیا حسن محمد دا انہاں اپنا آپ لٹا چھڑیا او جنہ تکیا حسن محمد دا انہاں اپنا آپ لوٹا چھڑیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڑیا کتنا سونا میرا نبی ہے کتنے حسن والا میرا نبی ہے او جنہ تک کے آئی حسن محمد دا انہیں اپنا آپ لوٹا چھڑیا بابا بلیاں نے میری جناب دیا جی میں پتیاں نے سرخ گلاب دیا او سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا میں صدقے نورانی دند سن جی میں موتی ڈبی وچ بند سن تھوڑا جیا ہاسا آ گیا ہر پاس چانن لا گیا کتنا سونا میرا نبی اتنا سونا رب سونے نو بنایا اتنا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے جس بندے دا ایمان تازہ ہو رہا خوشی دنال جھوم کا کمے سبحان اللہ اتنا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے کہ سونے آندے مان ٹوٹ گئے مڑ مڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے او جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نو بلایا جدوں تاریاں جھرمٹ پایا ادوں سارے آنے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے کہ سونے آندے مان ٹوٹ گئے میرا نبی تے حسن والا الگ رہ گیا آؤ میں اندے یار دا حسن دانوں دستا جاواں کعبے اتے چڑھ کے اذان سنائیے کعبے اتے چڑھ کے اذان سنائیے کولیاں تے لیٹ کے بھی
دیندا رہ تو کھائیے او جدوں حبشی نو سینے سونے لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے اللہ اکبر اللہ میرے پاک نبی دا حسن میں پوچھ دے ہو میرے پاک نبی دے چہرے دے بارے پوچھ دے ہو مول لیندی نا یوسف نو خود آپ تے بک جاندی او تک لیندی زلیخا جے تصویر محمد دی اللہ اکبر اللہ توجہ کرے ہو میرے پاک نبی دا ذکر دس رہا میرے پاک نبی دیاں شانہ دس رہا رب ذوالجلال نے کیسی شان عطا فرمائی میرے نبی نو کیسا حسن عطا فرمایا اللہ اکبر اللہ جن نے بھی میرے نبی دا حسن ویکھیا اگر ان دے دل تے مہر نہیں لگی میرے نبی دا دیوانہ بن گیا آقا فرماندے نے میں ہجے بھی اس پتھر نو جاننا وا اس پتھر نو پہچاننا وا جیڑا اعلان نبوت تو پہلا میں اس وادی وچوں گزردا سی او پتھر مینوں سلام کردا پتھر میرے نبی نو سلام کردے نے جانور میرے نبی دا احترام کردے نے درخت میرے نبی دا حکم مندے نے راوی بیان کردا ہے میرے پاک نبی دا یار کہندا ہے اسی ایک سفر تے جاندے پیاں رستے دے اندر میرے پاک نبی نو قضائے حاجت ہوئی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے ارادہ فرمایا دور دور نظراں ماریاں کوئی آڑ تے اولا کوئی پردہ نظر نہ آیا میرے نبی نے ویکھیا ایک درخت اس جگہ تے دوسرا دور کھڑا ہویا ہے میرے آقا اس درخت دے کول گئے اس دی ٹہنی نو پکڑ کے آقا فرماندے نے میں تینوں آرڈر کرنا وا میں تینوں حکم دینا وا میرے نال چل پے راوی کہندا ہے جویں کسے اونٹ دی مہار پکڑ کے بندہ اونٹ نو چلاندا ہے اس طرح میرے نبی نے اشارہ فرمایا او درخت میرے نبی دے نال نال چلن لگ پیا دوسرے درخت نو پکڑ کے میرے نبی نے جمع کر چھڑیا میرے آقا جدوں فارغ ہوئے انہاں دوواں درختاں نو حکم کیتا دوویں درخت واپس اپنی اپنی جگہ تے چلے گئے اوے اونوں جانور وی جان دے نے انہوں پتھر پہچان دینے حضرات درخت اس نبی دا احترام کر دینے اللہ اکبر اللہ حضرات زیوکار میرے پاک نبی دی شان کی پوچھ دیو توجہ فرمایو میں تصور دے اندر انہ درختانو سوال کرنا وا تسی تے درختو بے زبانو بے جانو تسی نبی دا کہنا کیویں منیا تسی نبی دے آنکھیں کیویں لگ گئے درخت کہندے نے او کملیا اے نبی کلا تہاڈا نبی نہیں ہے بلکہ ساڈا بھی نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی مخدود جئی نبوت لے کر کے نہیں آیا مخدود جئی نبوت لے کر کے نہیں آیا ہر بشر دا نبی ہے او جنات دا نبی ہے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے نبی علیہ السلام باقی جتنے پیغمبر آئے نے نا اللہ نے انہاں دیاں دو طرح دیاں حداں مقرر کیتیاں سن
کسے دی حد سی زمین اور جگہ دے لحاظ نال، یعنی کہ تو فلاں قوم دا نبی ہے، تو فلاں علاقے دا نبی ہے، اور کسے دی حد سی وقت دی، اس وقت تو لے کے اس وقت تک تیری نبوت دا سکہ چلے گا۔ میرا نبی آیا، اللہ نے دوویں حداں ہی توڑ دیتیاں۔ اللہ فرماندے نے محبوبہ ایک علاقے دا، بستی دا، قوم دا نہیں، ایک ملک دا نہیں، ایک جہان دا بھی نہیں۔ اللہ فرماندے نے میں جتنے جہان بنائے نے، جس جہان دا میں خدا ماں، اس جہان دا تو مصطفیٰ ہے۔ جتھے سونیا میری خدائی ہے، اتھے تیری مصطفیٰ ہے۔ ساڈے پیغمبر نو اللہ نے تو شان عطا فرمائیاں۔ حضرات میں نبی دی شان دے بارے بیان کردا جاواں، ٹائم مک جائے گا، بات نہیں مکے گی۔ آؤ میں تانوں دے کہ یار دی شان نہ دس دیواں۔ اسی بھی نبی دا ذکر سنے، اسی بھی نبی دے بارے پڑھے، لیکن ساڈے دل اندر کتنی محبت ہے، ساڈے دل اندر کتنا پیار ہے، ایک سائیڈ تے رکھ دیو۔ سارے جہان دے دلاں دے اندر جو محبت ہے ایک سائیڈ تے ہوئے، کلے بلال دی دل دی محبت دا مقابلہ ہو سکدا؟ او بلال دے پیار دا مقابلہ کوئی کر سکدا ہے؟ نہیں کر سکدا۔ خدا دی قسم مسجد دی قلیم تے بیٹھ کے، اسی دے ماحول چ پکھیاں دے تھلے بیٹھ کے، اپنے محلے، اپنے گراں اندر، اپنے بندیاں دے اندر بیٹھ کے نبی دی شان نو بیان کرنا اور نبی دی شان دے نعرے لگانا اور نبی دے نال محبت دا اظہار کرنا، دعویٰ کرنا، اور دشمناں دے شہر اندر، دشمناں دے پنڈ گراں دے اندر، دشمناں دے علاقے دے اندر، حضرات دشمناں دے جمع غفیر اندر انگاریاں تے لیٹ کے، کنڈیاں تے لیٹ کے نبی دے نال محبت دا دعویٰ کرنا، اس دا ثبوت دینا، اس دا نعرہ لگانا، آواز نو بلند کرنا، او مسجد دیاں صفاں تے بیٹھ کے نعرہ مارنا، اور کنڈیاں تے لیٹ کے محبت دا نعرہ مارنا، اور بلال دی محبت دا مقابلہ جہان نہیں جے کر سکدا۔ او بڑے بڑے دعوے کرن والے، بڑیاں بڑیاں پگاں والے، بڑے اچھے اچھے تریاں والے، او بڑیاں بڑیاں گدیاں والے خدا دی قسمیں صرف دعویٰ کر سکتے نے، بلال جیسا ثابت نہیں کر سکتے، بلال جیسا ثبوت نہیں دے سکتے۔ میرے بلال دی محبت کی ہے؟ اللہ احد بے مثال بولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا۔ اللہ احد بے مثال بولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا۔ مارا پیا کھام دا او مدنی دا یارے، حبشہ دا رہن والا او کنا وفادارے، ذرہ بھی نہیں دیکھ لو ملال بولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا۔ تھک گئے نے جدوں سب زور آزما کے، تھک گئے نے جدوں سب زور آزما کے، بیخ دن حبشی نو اگ تے لٹا کے، بیخ دن حبشی نو اگ تے لٹا کے۔ محبت دا ذرا ثبوت دے آج جملہ سن کے، بیخ دن حبشی نو اگ تے لٹا کے، بجھ گئے انگارے نہیں ایمان ڈولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا۔ اللہ اکبر، اللہ کالا رنگ تے حبشے دے رہن والا، کیتا پیار بلال نے دل لا کے، کافر کہن بلال نو چھڑ کلمہ، پتھر مارن پیرا میں چکل لا کے، تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا، تسی دیکھ لو اپنا ٹل لا کے، تے رب حسن بلال دا بانڈ چھڑیا، ہر سونی صورت تے تل لا کے۔
میرے پاک نبی فرماندے نے سنو سنو جنہ نے اس نبی نال پیار کیتا محبت کیتی رب نے شانہ کی دتیاں رب نے مقام کی دیتے نے دو یار میرے نبی نے اپنے پہلو دے اندر سلائے ہوئے نے دو یار میرے نبی نے اپنے کمرے دے اندر سلائے ہوئے نے اللہ اکبر اللہ شانہ کی ملیاں آقا فرماندے نے لوگوں میں جنت دی سیر کردہ پیاسا مینوں کسے دے چلن دی آواز آئیے میں پوچھیا جبرائیل کولوں جنت دے اندر کون چل دائے او جیڑا چل دائے نظر نہیں آندا او جندی جتیاں دی آواز آندی ہے جبرائیل کہندے نے سونا اے کوئی دنیا تے چلن والا ہے جنت دے اندر نہیں چلدا اے تا مکے دی پتھریلی زمین تے مکے دے نکیلے پتھراں تے بلال چلدا اے اوندے چلن دی آواز رب جنت دے اندر اپنے فرشتے تے حوراں نو سنا دیندا اے اللہ اکبر اللہ ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا حبش آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے ہور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا حشر دے ہاڑے عرش تھلے نوری ممبر لگ حسن اذان دے مر والے سارے ممبراتے پھب حسن بلال حوسی وچ مچالے باقی سجے کھب حسن آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے ہور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا حضرات زیوکار ذرا توجہ کرے آجے نبی دی شان تو بعد میں تھوڑا جیا ٹائم اون دے یاراں دی شان سنانا چاہنا وا او جنہ نبی دا پیار ویکھیا او جنہ نبی دا چہرہ ویکھیا جنہ میرے نبی دی آواز سنی جنہ میرے نبی دا لب و لہجہ ویکھیا اللہ نے شانہ کیسیاں دیتیاں نے اللہ اکبر اللہ بھائی دا آرڈر ہویا حکم ہویا دو جملے میں سنا کے اپنی بات نو اگے چلانا چاہنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ویخ میرے نبی دے یار کیسے رب نے کیسے انمول ہیرے عطا فرمائے نے سارا مکہ دشمن میرے نبی دا گل کرنا محال ہویا ہے دعوت دینا بڑا مشکل ہو گیا میرے پاک نبی نے بیت اللہ دے اندر نماز پڑھی ہے سارے مکے دے چودریاں نے میرے پاک نبی نو گرے بان تو پکڑے آتے مارن لگ گئے کسے نے دوڑ لا کے ابو بکر صدیق دا دروازہ کٹ کٹایا جا کے کہتے نے ابو بکر تیرے یار نو بیت اللہ دے ذہن اندر مارا پیندیاں پئیاں نے میں صدقے جاواں ابو بکر دی محبت تو میں قربان جاواں ابو بکر دے پیار تو ابو بکر نے جتیاں بھی نہیں پائیاں اسی طرح دوڑ لا دیتی ہے بیت اللہ دے سیگن دے اندر آکے میرے پاک نبی نو بچان دے پہنے انہا بدبختہ نے میرے پاک نبی نو چھڑیا ابو بکر نو مارن لگ گئے اتنا زیادہ ماریا
حضرت ابو بکر بے ہوش ہو گئے، برادری والیاں نے خاندان نے چکیا گھر دے اندر لے آئے، رات دا ٹائم ہو گیا، حضرت ابو بکر اسی طرح بے ہوش نے، سارے برادری والے خاندان والے قبیلے والے نوجوان جمع ہو گئے، کہنے لگے اگر ساڈے ابو بکر نو کچھ ہو گیا اس دے بدلے دے اندر جس نے ماریا ہوئے گا اسی اس بندے نو قتل کر دیواں گے۔ ماحول بڑا خراب ہو گیا، اللہ اکبر، رات گزر گئی، صبح دا ٹائم ہویا، حضرت ابو بکر نو جدوں ہوش آیا، اج نظراں کھولیاں تے چار چفیرے برادری کھڑی ہے، ماں سرخانے کھڑی ہے، دودھ تے کھجوراں لے کے کہندی ہے وے بیٹا ابو بکر تھوڑیاں کھجوراں کھا لے، تھوڑا جا دودھ پی لے، تیرے اندر تھوڑی جان طاقت آ جائے۔ ابو بکر فرماندے نے ماں میری گل سن، میں اس وقت تک دودھ نہیں پینا، میں اس وقت تک کھجوراں نہیں کھانیاں جدوں تک مینوں پتہ نہ چلے میرے یار دا کی حال ہے، میرے نبی دا کی حال ہے۔ برادری والے ناراض ہو کے واپس چلے گئے، کہن لگے جس دی وجہ تو تینوں مار پئی ہے ہوش اندر آندی ہے اس نبی دا نام پہ لینا ہے، اے ناراض ہو کے چلے گئے۔ ماں نے بڑیاں منتاں کیتیاں، ابو بکر صدیق نے دودھ نہ پیتا، کھجوراں نہ کھادیاں، آخرکار دار ارکم دے اندر میرے نبی موجود سن، دو کندیاں دا سہارا لے کے ابو بکر صدیق دار ارکم دے اندر پہنچے نے، انج پردہ ہٹایا میرے پاک نبی دیاں نظراں پئیاں، ابو بکر صدیق دا چہرے تے سوزش ہے، چہرہ سجیا ہویا ہے، میرے پاک نبی بھی زخمی نے، ابو بکر بھی زخمی نے۔ اس وقت میرے نبی نے انج اپنا جھولی دا پلہ اٹھایا، میرے نبی نے اپنے ہاتھ اٹھائے نے، کہندے نے عرش والیا ربا تو ویکھدا پیا ہے تیرا یار بھی زخمی ہے، تیرے یار دا یار بھی زخمی ہے۔ اللہ مکے دے اندر بڑے برے حالات نے، اج میں تیرے کولو رو کے ایک یار منگنا وا، ایک پہرے دار منگنا وا۔ اللہ سونیا اگر تو چاہنا ہے تیرے دین دا کم ہو جاوے، اللہ مینوں عمر جرار عطا فرما، میں عمر بن خطاب عطا فرما دے، اگر تو چاہنا تیرے دین دا کم کرا میں عمر بن خطاب دے دے۔ اس وقت رو کے میرے پاک نبی نے رب دے کولوں ایک یار منگیا، میں پھر دا ترجمہ کیتا اپنے لفظاں دے اندر، او یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ محبت نال جوش نال عمر بن خطاب دا ذکر آیا، تڑپ کے بولیا جے یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ او کفر دے سامنے حق دے اعلان لئی دین اسلام سارے جگ تے پھیلان لئی، دین اسلام سارے جگ تے پھیلان لئی، اللہ اللہ کیسا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ حضرت عمر نو پیجن والیاں نے اے سمجھیا سی عمر جائے گا نبی نو شہید کر کے واپس آئے گا، لیکن عمر بن خطاب نے کلمہ پڑھیا، غلام بن کے میرے نبی دے نال نال جاندے پینے، جدوں انہاں نے ویکھیا عمر تے مرید بن گیا ہے، اللہ اکبر، انہاں دے ہوش اڑ گئے، او کمبے کفر سن عمر دی آواز روک کے بخاؤ سانو کعبے چوں نماز۔ اور عمر بن خطاب دی آواز سن کے مکہ ہل گیا،
تسی اینے جنے بیٹھے ہو مسجد اندر بھی گونج نہیں پیدا ہوئی حضرت عمر بن خطاب دا ذکر سننے تھوڑی جی ہوش پڑھو تھوڑے بیدار ہو عمر بن خطاب رضی اللہ تعالیٰ انہوں نے بھیجیا سی بھی جہاں شہید کر کے اینا انعام دیواں گے لیکن سارا منظر ہی بدل گیا عمر بن خطاب نے ہاتھ بننے نے غلام بن کے نبی دے نال نال آ رہے تے نال آ کے اعلان کیتا کہن لگے جن نے آج تو بعد کوئی حرکت کیتی جن نے روکن دی کوشش کیتی قتل کر دیتا جائے گا تو ہویا کیے کمبے کفر سن عمر دی آواز روک کے بخاؤ سانو کعبے چوں نماز روک کے بخاؤ سانو کعبے چوں نماز دین لئی کیسا پہرےدار منگیا شانہ والا عمر جرار منگیا نبی علیہ السلام دے یاراں دا تھوڑا جا ذکر میں اور کر کے اپنی بات نو ختم کرنا ٹائم زیادہ تو نہیں ہویا جی ہاں 10 دے آجے میری بریک نہیں گی چکی رکھی نبی علیہ السلام دے یاراں دی گل کر رہے ہیں یار میرے نبی دے سارے ہی دیکھو نا چمن میرے نبی دا نا تے ہر پھول دی الگ الگ خوشبو ہر پھول دی الگ الگ خوشبو ہے ہر صحابی دی اپنی اپنی طبیعت ہے اپنا اپنا مزاج ہے شانہ رب نے وکھریاں وکھریاں عطا کیتیاں نے ویسے تے میں سارا دے بارے ایک جملہ بول کے اپنی بات نو اگے چلانا آقا چنتے صحابہ تارے تسی بولو گے تے گل ہوے گی ورنہ ٹائم مک گیا ہے آقا چنتے صحابہ تارے تارے نیو جنتی سارے کردائے قرآن اشارے او بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے اے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد احد دی صدانی چھڑی کولیاں تے سڑ دے رہنے سن کے آخٹ قدمہ دی وچ جنت حوراں ہس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے اگر کوئی بندہ میرے پاک نبی دے یاراں دے ایمان تے شک کردا ہے اگر کوئی تبرہ کردا ہے آؤ بڑے پیار تے محبت دی دعوت ہے چل مدینے مزار تک لے یاراں دے نل یار تک لے چل مدینے مزار تک لے یاراں دے نل یار تک لے سونا عمر جرار تک لے وہ انج محبتاں رس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے انہاں دے بارے قرآن بولے آئے اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ انہاں دے بارے قرآن بولے آئے رضی عنہم ورضوا عنہ انہاں دے بارے قرآن بولے آئے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آمنوا ونصروا اولئک هم المؤمنون حقا
حقا لهم مغفرۃ ورزق کریم. انہاں دے بارے قرآن بولے اللہ فرماندے نے بل عادیات ضبغا فالموریات قدغا فالمغیرات صبغا فاثرن به نقعا. انہاں دے بارے قرآن بولے اللہ فرماندے نے آمنو کما آمن الناس. انہاں دے بارے قرآن بولے فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. انہاں دے بارے قرآن بولے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. انہاں دے بارے قرآن بولے اولئک هم المؤمنون حقا. انہاں دے بارے قرآن بولے اولئک الذین انعم اللہ علیہم. انہاں دے بارے رب دا قرآن گواہیاں دے رہے ہیں. اللہ فرماندے نے کائنات والے ہو اگر تسی چاہندے ہو رب تانوں ہدایت بھی دے رب تانوں جنت بھی دے. اللہ فرماندے نے میرے نبی دے یاراں دے نقشے قدم تے چل دے آؤ. جنت جانا چاہندے ہو نا سارے جانا چاہندے ہو او جنت واسطے تسی اج تے بیٹھے ہو اپنا قیمتی ٹائم کڈ کے. اللہ فرماندے نے جے جنت جانا جے تواڈے سامنے مثال میرے نبی دے یار نے. ہر بندے دی زندگی اندر دکھ الگ الگ ہوندے نے ہر بندے دی نیچر الگ الگ ہے. اللہ فرماندے نے ایویں میرے نبی دے یار سن تانوں کوئی دکھ تکلیف پہنچے تے میرے نبی دے یاراں اندر کوئی لازمی اس طرح دا ہوئے گا جس دے نال او واقعہ پیش آیا ہوئے گا. او تسی چاہندے ہو تہاڈی زندگی دی ہر طرح دی رہنمائی ہوے میرے نبی دے صحابہ جیسا اپنا ایمان بنا لو. اللہ فرماندے نے میں راضی بھی ہو جاواں گا ہدایت بھی دیواں گا تے جنت بھی عطا کر جاواں. نبی دے یار اللہ او میرے نبی دے پہرے دار سن. دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ کائنات کے سردار ہو گئے. وار کیا جب بھی کسی نے رسول پر وار کیا جب بھی کسی نے رسول پر اصحاب پیارے بیچ میں دیوار ہو گئے اصحاب پیار بیچ میں دیوار ہو گئے. اللہ اکبر. اللہ آخری گل سنو تے گل ختم کریے. میرے پاک نبی دے ٹائم زیادہ تو نہیں ہے کنے بجے تک دسنا مینوں 10 8 نہیں ساری رات نہیں 10 منٹ صرف. اصل تے نا میرا مزاج ایویں دا بندے کمن تے میں کرنا بیان جے کمن نہیں تے پھر نہیں تکا نہیں کرنا چاہیے. ویسے بھی ٹائم کافی زیادہ ہو گئی اصول بھی یہ بھی اینا ہی ہونا چاہیے. 10 منٹ لالا جی دی طرف انشاءاللہ 10 منٹ میں تواڈے سامنے بولا. نبی علیہ الصلوۃ والسلام دے یاراں دی ایک چھوٹی جی گل ایمان دی سنا کے انشاءاللہ گل ختم کر. میرے پاک نبی بیٹھے نے آقا فرماندے نے میرے یارو گل سنو 1000 بندہ تیاری کر کے مکے تو چلے آئے ساڈوں مٹان واسطے ساڈے تے حملہ کرن واسطے. دسو کی کرنا ہے انہاں دے نال لڑنا ہے کہ نہیں لڑنا. میرے پاک نبی دے یار کہندے نے سونیا جی میں آرڈر کرو اسی کرن واسطے تیار ہاں. اسی اپنے گھر بار چھڑ کے آئے بیوی بچے سب چھڑ کے آئے ہیں آقا تو ہڈے واسطے او ساڈیاں جانا بھی حاضر نے محبوبہ جی میں آرڈر کرو کر جاواں گے. ایک صحابی کھڑا ہویا کہندا سونیا سانو موسیٰ نبی دی قوم دی طرح نہ جانیو جنہ گیا سی جا موسیٰ تو تے تیرا رب لڑے اسی تے ایتھے بیٹھے
بیٹھے او سونیا تو آڈر دیویں گا اسی سمندراں وچ چھالا مار جاواں اسی سمندراں وچ چھالا مار جاواں گے اللہ اکبر اللہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی نبی جی دیا فوجاں کی تاراں دے ساتھی او لیلا دے ساتھی نہاراں دے ساتھی سفر دے حضر دے او غاراں دے ساتھی او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی او چندہ جے منگے محمد پیارا لے آن چک کے او گھر بار سارا او جنگ نو جے جامن دا کر دے اشارہ تے تیار بچیاں سنے کمبا سارا حکم ہووے آقا تے سولی تے چڑھیے او مار کے چھالا سمندراں چبڑیے میرے پاک نبی فرماندے نے کی کرنا ہے سارے یار تیار ہو گئے آقا فرماندے نے چلو پھر تیاری کرو بدر وال جانا ہے اب ایک انہاں دیاں تیاریاں کیویں دیاں نے ذرا اپنے ایمان دا وی اندازہ لگاویں اپنی محبت دا بھی اندازہ لگاویں اے سارے تیاری کر رہے نے اگر کسی کو لڑن واسطے تلوار موجود ہے خدا دی قسمیں بچاؤ واسطے ڈھال کوئی نہیں کسی دے کول ڈھال تے ہے لیکن ٹوٹی ہوئی ہے کسی دے کول نیزہ تے ہے لیکن ٹوٹیا ہویا او ٹوٹیاں تلواراں لے کے ٹوٹے ہوئے نیزے لے کے او ٹوٹیاں ڈھالاں لے کے پیراں تو ننگے پیٹ تو بکے نے اللہ اکبر سواریاں کوئی نہیں لڑن واسطے اسلحہ کوئی نہیں بے سر و سامان 313 دی جماعت جس دے اندر بڈھے بھی شامل نے جس دے اندر بچے بھی شامل نے جس دے اندر بیمار بھی شامل نے 313 دا لشکر چلے آئے اے لشکر پہلا لشکر ہے جنہ رب دے واسطے جنگ لڑی جنہ رب دے واسطے تلوار اٹھائیے میرے پاک نبی دے یار چلے نے اللہ اکبر اللہ ٹڈوں پکھے تے پیروں ننگے بدن دوانے لیران نال نبی دے او نس دے جاندے واسط جنگ شریران بھوک لگے تے پترد رختاں توڑ توڑ کے کھاندے او جدیوں بیندے چیرا نبی دا او فاکے یاد نہ راندے میرے پاک نبی دے یار چلے نے بدر پہنچ گئے رات دا ٹائم ہویا اے جڑا 1000 بندہ مکیوں آیا سی ان اپنے خیمیاں دے اندر دعوتاں کیتیاں کھانے پکائے رات نو ناچ کیتے تماشے لگائے کیونکہ انہاں دا اے خیال سی اسی 313 اسی سارے دے سارے جنگ جو ساڈے کول سامان بھی بڑا ہے 313 ٹھہر نہیں سکن گے انہاں نو پتہ نہیں سی اے تا اس رب دی خاطر لڑن آئے نے جیڑا رب بابیلا نو خاتیاں نال لڑا دیندا ہے جیڑا رب بابیلا کولوں ہاتھی مروا دیندا ہے او رب لشکر نہیں ویکھدا رب فوجاں نہیں ویکھدا رب طاقتاں نہیں ویکھدا اللہ اکبر میرے پاک نبی نے جدوں اپنے یاراں دی حالت ویکھی ہے میرے نبی اپنے خیمے دے اندر مسلح بچھا کے کھڑے ہو گئے انج میرے نبی نے اپنے ہاتھ اٹھا لے انج رب دے سامنے اپنے ہاتھ پھیلا کے میرے پاک نبی روئی جاندے نے میرے پاک نبی دعا کر رہے نے کہندے نے اللہم ان تغفر
خلق هذه العصابة لا تعبد في الارض ابدا او عرش والیا سونیا ربا میں مکے دے اندر پتھر کھاندا رہیا وا لوگاں دیاں جھڑکاں کھاندا رہیا وا میں مدینے دے اندر محنتاں کیتیاں نے ربا میری ساری کمائی 313 میں ساری دی ساری کمائی لے کے پہنچ گیا وا میری جماعت 313 اگر صبح بدر دے میدان اندر میرے 313 کٹ گئے قیامت تک تیری عبادت نہیں ہونی اللہ انہاں دی حفاظت فرما اللہ انہاں نو فتح نصیب فرما اج میرے نبی نے ہاتھوں اٹھائے میرے نبی دی کملی مبارک میرے نبی دی چادر مبارک آپ دے کندیاں تو سرکن لگ گئی کمر تک پہنچ گئی ابو بکر صدیق دیاں نظراں پیاں ابو بکر اندر داخل ہوئے اج میرے نبی دی چادر نو پکڑیا میرے نبی دے کندیاں تے رکھیا نال میرے نبی نو جفا ماریا کہندے نے محبوبہ بس کر دے وہ اللہ تواڈیاں دعاواں رد نہیں کرے گا اللہ تواڈے ہاتھ خالی واپس نہیں موڑے گا میرے نبی نے اپنے ہاتھ تھلے کیتے نے آسماناں تو تڑپ کے جبرائیل آ گیا آ کے کہندا سونی شکل والیا او سونی کملی والیا مینوں رب نے پیغام دے کے بھیجیا ہے جدوں صبح بدر دا میدان سجنا ہے جدوں صبح لڑائی ہونی ہے او میرا سونا جتھے تیرا ابو بکر لڑنا ہے اوتھے میرا جبرائیل لڑنا ہے جتھے تیرا عمر لڑے گا اوتھے میرا میکائیل لڑے گا جتھے تیرے 313 لڑن گے میرا 1000 فرشتہ لڑے گا اللہ اکبر اللہ او لشکر پہلا لشکر سی دنیا وچ فوج الہی دا او لشکر پہلا لشکر سی دنیا وچ فوج الہی دا جس نے اعلان کرنا سی خدا دی بادشاہی دا او لشکر ساری دنیا تو انوکھا تے نرالا سی سپہ سالار اس لشکر دا کالی کملی والا سی اللہ سانو سارا نو صحابہ دی نبی دی محبت نصیب فرمائے عمل کرنے توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ دوبارہ جو دعا گا پھر انشاءاللہ یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم أعزنا ولا تذلنا في الدنيا والآخرة اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب الميزان وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم